حضرت خالد بن ولید تاریخ دمشق دے اندر لکھیا ہے، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے جب دمشق فتح کیتا نا، لوکاں نے دسیا انہاں دا کھانا نہ کھایا جے، اے یہودی عیسائی نے کھانے چ تھوڑا جہا زہر ملاندے نے، تو زہر دا ایک قطرہ ہی کھانے ہی سٹ دینے، کھانا اندر جاندا جگر پھٹ جاندا۔ حضرت خالد بن ولید فرمان لگے او زہر کی ہوندا ہے، ذرا مینوں بھی دکھاؤ نا زہر کی ہے۔ انہاں پیالے چ پا کے نا زہر لے آندا۔ حضرت خالد بن ولید نے پیالہ پھڑیا تے پڑھ دینے بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ زہر دا پیالہ پی جاندے نے تے یہود و نصارا آندے نے خالد تو بچنا نہیں، اے تے ایک قطرہ سی کھانے چ سٹنے آ تے جڑا بندہ کھانا کھاندا ہے اسے ٹائم ہی پھڑک جاندا ہے، مر جاندا ہے، او دا جگر پھٹ جاندا ہے، اونوں خون دیاں الٹیاں شروع ہو جاندیاں نے، تو تے پورا پیالہ پی لیا ہے۔ حضرت خالد بن ولید فرماندے نے تسی آندے ہو میں بچنا نہیں، میں کہنا میں مرنا نہیں، جدا دفاع رب کرے انہوں کوئی مار سکتا ہی نہیں۔ اللہ یہی حضرت خالد بن ولید نے ایک ٹوپی جنگ یرموک دے موقع تے گواچ گئی، وہ ٹوپی صحابہ نے لبی تو پہلی جی ٹوپی پاٹی پرانی جائی، فرمایا خالد ہے ٹوپی دی وجہ تو پریشان سے۔ حضرت خالد بن ولید آندے نے اصل ٹوپی نہیں، اس ٹوپی دے وچ میرے نبی دے وال نے، جدوں میں پیغمبر نے عمرہ کیتا سی آپ دے وال لے گئے لوگ، میں بھی آپ دی پیشانی دے وال لے کے ٹوپی جو سوال ہے اے ٹوپی ہن میں جنگاں دے اندر اپنے سر تے رکھنا وا تے میں حضرت خالد بن ولید نے 120 جنگاں لڑیاں سن تے خالد بن ولید آندے نے منو کسے جنگ چ وی نبی دے والاں دی برکت دی وجہ تو اج تک ہار نہیں ہوئی، اللہ نے میرا دفاع ہی کیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اب ایک اور رب جنہ دا دفاع کرے انہاں نو کوئی دنیا دے اندر نقصان پہنچا سکتا۔ حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ سبحان اللہ، دمشق دی جامع مسجد منصور ہے، او دے اندر بیٹھے نے کچھ لوگ علمی کو مفتیان نظام بیٹھے نے، ایک نوجوان آیا ہے یہ حنفی ہے، آن کے نے مسئلہ پوچھا کو وراثت دے بارے جسے کو پوچھیا نا مفتی صاحب کو شیخ صاحب کو، انہیں کو جواب دیتا حضرت ابو ہریرہ دی حدیث سنائی۔ جدو حضرت ابو ہریرہ دی حدیث سنائی یہ حنفی نوجوان آندہ ہے حضرت ابو ہریرہ غیر فقیر ہے میں حدیث نو نہیں مانتا۔ آج بھی آندے نے حنفی کہ امام ابو حنیفہ فقیر نے تے حضرت ابو ہریرہ جدے قلم دی ایک کتاب بھی نہیں نہ لکھی امام ابو حنیفہ دی وہ فقیر ہے تے جدیاں 5374 حدیثاں دا حافظ ہے وہ غیر فقیر ہے، کیسی گل۔ اور حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے جدے واسطے نبی نے دعا کی تھی اللہ میرے ابو ہریرہ دی محبت مومنین دے دلاں چ پا دے، اللہ دی ماں دی محبت بھی مومنین دے دلاں چ پا دے۔ نبی پاک نے دعا کی تھی اور 3 ہجری ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے، 11 ہجری دے اندر 7 ہجری حضرت ابو ہریرہ نے اسلام قبول کیتا ہے تے 7 ہجری تو لگ کے 11 ہجری تک نبی دے نال لے 3 سال 2 مہینے دے اندر حضرت ابو ہریرہ 5500 حدیث دے حافظ بنے۔ انہاں نو اج کیا جا رہا غیر فقیر، تے فقیر کون ہے جدی کتاب ہی کوئی نہیں، فقہ اکبر دے حوالے نہ منسوب کی جاندی ہے۔ امام ابو حنیفہ دی اپنی لکھی کتاب روح زمین تے کوئی نہیں، اگر انہاں دے ذاتی قلم دی کتاب لے آئے نا کوئی مولوی لے آؤ یہ منسوب کی جاندی، ذاتی قلم دی لکھی کتاب لے آؤ اس مولوی نے ایک پلڑے چ بٹھا کے نا او دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا مسل کل دی چھڑ دیا جاؤ۔ جدو اس حنفی نے کیا نا کہ وہ غیر فقیر نے غیر مقبول نے، اسی ٹائم دمشق دی مسجد دی چھت چو ایک اژدہا ڈگیا، وہ پیچھے لگ گیا، دوسرے بندے کہنے لگے توبہ کر توبہ کر، تو پیغمبر دے صحابی دی توہین کی تھی توبہ کر، انہیں توبہ کی تھی سپ اوتھے ہی گم ہو گیا۔ رب نے دسیا کیے کہ نبی دے صحابہ دا دفاع میں نہ کراں دے کون کرے، بول دے تھوڑے چنگ دا ایک واقعہ مولانا ارشاد الحق قصری صاحب نے اپنی کتاب چ لکھا ہے، حسو بلیل کو بہت بڑا حسو بلیل بہت بڑا زمیندار سی،
وہ ایڈا کو خبیث تبرہ کردہ سی صحابہ تے انہیں باتھ روم دیا ٹیلاں تے ابو بکر عمر دے نام لکھے سے مر گیا دشمن صحابہ نو فنڈ بھی دیندا سی مریا انہوں امانتن دفن کیتا کیونکہ وہ دی قبر ایران چ بننی سی جدو ایران دے وچوں اجازت آئی وہ دی قبر نو پٹنیا تے او دے نک دے وچ نت پئی سی شکل او دی سور دی بنی سی اللہ نے نشان عبرت بنایا ہے نشان عبرت بنایا ہے جیڑا پیغمبر دے صحابہ دا دشمن ہے او دی قبر جڑی ہے انسان دی نہیں رہندی سور دی بن جاندی ہے جڑا ابو بکر و عمر تے تبرہ کردا ہے بلکہ سید سبتین شاہ نقوی حافظہ اللہ ہونا ہے انہاں کو پوچھ لیا جی انہاں دے سکے ماموں دی گل سناندے آندے نے میرا ماموں گھر دے اندر کوئی کتا ہوندا سی نا معاذ اللہ نعوذ باللہ من ذالک وہ کتے نو آندا ہی ابو بکر آ گیا عمر آ گیا ابو بکر آ گیا عمر آ گیا جدوں آندے نے میرا ماموں مرن لگا وہ ایویں بھونکدا ہی جویں کتے بھونکدے اللہ نے انہوں نشان عبرت بنایا اسے پنڈ تلوکر دا واقعہ ضلع خوشاب دا ایک صحابہ دا دشمن صحابہ دے تبرہ کرنا والا او دا منڈا ایران چ پڑدا سی مر گیا او دی قبر تھوڑی جی انہاں کھول چھڈی پہ منڈا آ رہا ہے انہوں دا منہ وکھاواں گے جدوں بچہ آیا قبر دے اوتے گئے او دی قبر پوری سپاں دے نال بھری سی منڈا ڈر کے واپس نسیا صحابی دی توہین کرنا یہ مذاق ہے صحابہ دا دفاع کون کردا ہے وہ بولو اللہ کردا ہے اللہ صحابہ دا دفاع کردا ہے آئیے ذرا غور کیجئے حضرت سلمان فارسی دے بارے دے اندر بھی حنفی آندے نے سلمان فارسی جڑے سن نا وہ صحابیت دے لحاظ نہ انہاں دا منصب زیادہ سی لیکن امام ابو حنیفہ دے برابر دے نہیں سن علم دے لحاظ یہ بکواس کیتی جاندی ہے تو ان جاندے رہی صحابہ دا دفاع کرنے میرے بھائیو پیغمبر دے صحابہ والذین یؤذون اللہ ورسولہ یؤذون المؤمنین والمؤمنات بغیر مقتصبو فقد احتملوا اسما بہتانا و اسما مبینا جڑا نبی دے صحابہ نو تکلیف دیندا ہے صحابیات نو تکلیف دیندا ہے اللہ انہوں دنیا دے اندر بھی نشان عبرت بنا دینے اور آخرت دے اندر بھی نشان عبرت بنان گے اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین